ہاں جی، ایدھر مہر صاحب ساڈے چٹنی کٹ رہے نیں، مما جی ماشاءاللہ جلدی جلدی آٹا گن رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل یوٹیوب فیملی، امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں وی ٹھیک ٹھاک آں۔ ہاں جی، اج سحری دا تاں ولاگ نئیں میں بنایا، سحری دا ولاگ اماں دا ای بنایا وا۔ تے سحری تے افطاری دا اکٹھا جیہڑا ولاگ اماں دا مل جائے گا۔ میں صرف میں کہیا اج افطاری دا ای ولاگ بناؤنا۔ صبح میری نیت نئیں سی ولاگ بناؤن the first time. تے باقی ماشاءاللہ جی ساڈے گھر پروہنا اے۔ پروہنے صاحب، تسیں پراں پراں بھجی کھڑے او، ارے ہوئے آ جاؤ۔ توں بہتا ای کچھ مصروف نئیں، بہتا مصروف نئیں توں؟ ولاگ بنایا تاں۔ ولاگ دے وچ توں وی تاں آ رہیا نا۔ آ رہیا، بس مصروف آں، تینوں کہہ رہیا، تھوڑی دیر تک کرنا بنا ولاگ۔ اچھا جی، بھائی کچھ بہتا ای مصروف اے، ٹھیک اے۔ تے باقی ماشاءاللہ جی ایدھرلا ساڈے کیاری the view check کرو۔ اک ای کلا بولن ڈیا اج، دوسرا نئیں بولن ڈیا۔ ماشاءاللہ جی، ایدھروں تھوڑا جیہا ایدھرلا ویو دیکھ لو۔ ٹھیک اے جی، ایس ٹائم ای تے مزہ آندا ولاگ بناؤن دا۔ تے دوسرا جیہڑا ہے وے، اماں کول دیکھدے آں اماں جی کی بنا رہے نیں۔ اماں، کی بنا رہے او؟ میں حالے تاں بسم اللہ کیتی آ۔ دال ابالی آ تے آلو ابالے، چنیاں دی دال تے آلو ابال کے نا۔ جی۔ تے اوہ بناؤنا وا۔ صحیح۔ ٹکیاں۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے ایدھر آ گئیاں اپنیاں مرچاں تے ادرک تے لہسن۔ صحیح اے، ایہہ وی کٹ کٹ لاں گے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے باقی ہن جلدی جلدی اماں دا ولاگ سٹارٹ کریے۔ آپ دا تسیں بنا لیا تھوڑا بہتا۔ ایدھر آیا ہے، آیا ہے، آیا ہے۔ میں تھک گئی سی، میں کہیا آن مینوں کٹ کے دے، پتہ نئیں بازیاں کٹ کے دے۔ اماں دے نال اسیں ہیلپ کرا دتی۔ ہاں۔ جلدی جلدی کم نبڑے۔ ایہہ سی۔ ویسے ای ہیلپ کراؤنی چاہیدی اے نا بچیاں نوں اماں دے نال۔ لو جی، اپنا ٹماٹر مرچاں نئیں، ٹماٹر نئیں، ادرک لہسن تے مرچاں کٹیاں گئیاں۔ ارے دے، ایہہ میں لینی آں تے امی کٹ کے دے۔ چک کے ڈنڈا۔ یار، کٹ نئیں اے یار۔ کنڈی دے وچ، نویں کنڈی تے لیاؤنی پینی۔ صحیح اے۔ نئیں، صحیح اے، صحیح اے، چل۔ چل ہاں۔ ایہہ چ کٹیاں ای نئیں اے، بھجدیاں نسدیاں رہندیاں۔ بھجدیاں نسدیاں۔ تینوں میں بھجاؤنی ایتھوں۔ بھجدا نئیں میں۔ اپنا پیاز تقریباً ہو گیا لائٹ لائٹ۔ ہن ڈالاں گے وچ۔ ہاں جی، ماشاءاللہ جی، ایدھر ساڈی کوکنگ چل رہی آ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، افطاری دی تیاری ہو رہی آ زور شور نال ماشاءاللہ۔ تے ایدھر مما جی اج بناؤن لگے نیں ٹکیاں تے آلو دال۔ ٹھیک اے جی۔ آہ چٹنی کٹ ہون لگی آ تے ایدھر ماشاءاللہ جی اپنا مصالحہ تیار، گرم بہت آ۔ ٹھیک اے جی، مصالحہ تیار ہویا پیا۔ تے آہ چیک کرو جی، مصالحہ تیار آیا ہے، کیا بات اے، ماشاءاللہ جی۔ ہن چکن پاؤن the time آیا پیا وا۔ ہاں جی۔ چکن پاؤنے ہن۔ ہن اماں جی چکن پان گے۔ تے جی ساڈے اپر نیٹ the connection check کر رہے آں، کیونکہ نیٹ ساڈا ہلیا ہویا سی انٹینا اپرلا، تے لائٹ وی ہلی ہوئی سی، اوہ صحیح کر رہے نیں، سگنل چیک کر رہے نیں کتھے سیٹ ہوندے نیں اوہ، تے اوس حساب نال فیر چلاؤن گے، اللہ خیر کرے۔ تے ہاں جی، ملدے آں، ایداں دے چھوٹے چھوٹے کلپ تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ ملدے آں تہاڈے نال تھوڑی دیر تک۔ ہاں جی، ایدھر مہر صاحب ساڈے چٹنی کٹ رہے نیں، مما جی ماشاءاللہ جلدی جلدی آٹا گن رہے نیں۔ اسیں کھڑے ہو کے ویکھن ڈئے۔ یار، غصہ تاں نئیں؟ مہر صاحب وی ماشاءاللہ چنگا کم، واہوا کم کراؤندے نیں۔ بہت محنت کراؤندا اے ماشاءاللہ۔ تے مہر صاحب ساڈا چکن نئیں نا کھاندا، گوشت ویسے وی کوئی نئیں کھاندا۔ تے اس لئی ایہدے لئی اسیں سپیشل ٹکیاں بناواں گے۔ صحیح آ؟ میرے لئی کلے لئی کتھے سپیشل، تسیں وی تاں کھانی اے۔ تیرا کر کے فیر اسیں وی کھا لاں گے۔ توں سانوں وی تھوڑی تھوڑیاں دے دئیں نا۔ توں سانوں وی دے دئیں نا، تیرا کر کے فیر اسیں وی تھوڑا منہ دا ذائقہ چینج کر لاں گے۔ صحیح اے نا؟ تے باقی جیہڑا نا، نیٹ صحیح کر رہے سی تے جوان کولوں پچھدے کداں کی بنیا۔ بابا جانی نماز پڑھ رہے نیں تے ایدھر۔ ہاں بئی جوان، کداں کی بنیا؟ کیہڑا؟ آپدے والا لایا؟ کیہڑا لایا؟ چارج نکلن لگ پیندی، کڈھ کے لاؤ تے۔ ایہی تے مسئلہ وا، ہاں، ایتھوں کٹ کے میں کہیا نواں جوڑ لگے، ہے نا۔ ہاں جی جی، ایدھر ہن چٹنی اسیں مکس کرن ڈئے آں۔ دیکھ لو، سارے پنگے لینے پیندے، ہے نا مما؟ پنگے لے لے کے بندہ وڈا ہوندا۔ اُرے آ دکھا مینوں۔ چکن وی اللہ خیر کرے تیار ہو جانا چھیتی، ہے نا؟ بہت سوہنے سیگے لیگ، لیگ تے بہت پیارے۔ اوہنے پا کے سارے لیگ دتے، کہندا چودھری تینوں وی سوہنا نہ دئیے تے فیر ایہہ گل چنگی تے نئیں نا۔ میں کہیا بھائی مہربانی اے تہاڈی۔ چلو، نال ہو جاؤگا، نال آپاں ہن ٹکیاں بنا لینے آں مکس کر کے اچھی۔ بنا کے وکھائیو کداں بندی اے ٹکی، اک واری اک ٹکی بناؤ۔ اچھا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ایدھر اپنیاں ٹکیاں بنن لگ پئیاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، زبردست۔ عمیر صاحب چیک کرو۔ میری ادوں تیسری بنی اے۔ اماں پنج بنا چلو، ہٹی۔ ہولی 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 ایکسپرٹ بندہ ہو ای جاندا، تیسری بنی۔ بالکل۔ واہ جی۔ ہاں جی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جلدی جلدی مما ہونی بنا رہے نیں۔ تے ایدھر ساڈی ہانڈی پک رہی اے، میں ماڑا جیہا کھولیے ڈھکن ایہدا۔ بسم اللہ۔ دیکھیے فیر۔ اوئے ہوئے، کیا بات ہے جی۔ حالے پانی خشک ہونا وا، پانی خشک ہوئے گا تے فیر آ۔ بس سوچ لے ہلکی ہلکی آنچ تے رکھیا وا۔ بس ایویں خشک ہون ڈئی تے پک گئی۔ باقی آنچ تیز نئیں کیتی، میں کہیا ہلکی ہلکی تے ہو جائے۔ صحیح اے۔ آنچ وی دکھا دے۔ آنچ دیکھ لو جی، اگ اینی ہلکی ہلکی اے، مگر سیکا بڑی دور تک آن ڈیا، سیکا میرے منہ تک آ رہیا سی۔ پہلے دال ابالی، چنے ابالے، اوہ چنے، دال ابالی، آلو ابالے، واہوا دیر دی اگ بل رہی اے نا۔ نالے لکڑیاں موٹیاں فیر گرم آ، تاں میں کہیا ذرا حساب دی اگ صحیح اے، جاتیاں اپنی آ بن جانیاں، سالن ہوندا۔ لاہ کے فرائی کر لینی آ، فیر بعد چ روٹیاں بنا لاں گے۔ صحیح اے، صحیح اے۔ ہاں جی جی، کرو انتظار، ملدے آں تھوڑی دیر تک۔ ایداں ای آ، میرے منہ ول دیکھدا میرے۔ کی ہویا؟ ہاں جی، ساڈے عمر صاحب نوں بھکھ زیادہ لگدی اے۔ ساریاں نالوں پہلے عمر صاحب جیہڑا ہے نا دسترخوان تے بہندے نیں۔ ایداں ای آ مان صاحب؟ ایداں ای آ۔ روز ای ساریاں نالوں پہلے عمر صاحب جیہڑا دسترخوان تے بیٹھا ہوندا۔ اسیں جیہڑے ہیگے آں، اسیں کماں دے وچ بھجی نسے پھردے رہندے۔ تے ہن دیکھو حاصلہ۔ کم جیہڑا میں نئیں کردا، کردا ای اے نا۔ توں کتھے کردا؟ کی کم کردا، مینوں دس۔ لے، ہن چپ کر گئی۔ چھیڑن ڈیا، چھیڑن ڈیا، غصہ نہ کریں۔ غصہ صحت لئی چنگا نئیں ہوندا۔ تے ایدھر ماشاءاللہ جی بابا جی سالن پا رہے نیں تے مما مینوں لگدا ہن روٹیاں بناؤن لگے نیں جلدی جلدی۔ 10 منٹ رہ گئے نیں ماشاءاللہ۔ روٹی ہن کالی، اوہ دھواں مارن ڈیا کالا۔ بالن سی۔ کوئی نئیں، قبول و منظور فرمائے، جداں دی وی ہوئی۔ ایویں۔ ماشاءاللہ جی، ہن کر رہے آں جی افطاری دی تیاری۔ رہ گیا ٹائم تھوڑا۔ عمر بھجیا بھجیا، روزہ کھل گیا، کوئی نئیں۔ بسم اللہ۔ اوہ کرسی تے رکھ دے اوتھے۔ بھجیا بھجیا۔ ماشاءاللہ جی، افطاری ہو گئی سی، کھانا شانا وی کھا لیا سیگا الحمدللہ۔ تے اج میں صرف افطاری دی ویڈیو بنائی آ۔ نماز پڑھ لئی۔ نماز پڑھ لئی آ۔ ہنے پڑھ کے آ کے کھجوراں پئیاں سی تاں ہن کہندا وی ایہہ وی کھا ای لئیے۔ میں کہیا اک کھجور نئیں نا کھائی دی، دو وی نئیں کھائی دیاں، تن کھائی دیاں۔ ہن میں تیسری کھجور کھان لگا نا، اک کلی دا نال مزہ نئیں آندا ہیگا۔ اس توں جیہڑا نا۔ توں ہور کھا لا، توں وی تن کھانیاں، توں زیادہ کھا لا۔ توں چھ کھا لا۔ ہاں۔ چھ نہیں کھائی دیاں، طاق کھائی دیاں، جفت نہیں کھائی دیاں۔ کچھ نہیں کہندیاں تینوں۔ طاق دے نال طاقت ہوندی اے۔ اچھا جی، سانوں ہن پتہ لگا۔ بہتی طاقت نہیں ہو گئی تیرے چ؟ نہیں نہیں، مذاق کر رہیا، اوداں صحیح ہوندیاں نیں۔ تے ماشاءاللہ جی، مما نے چکن بنایا، بہت مزیدار سالن بنیا، ٹھیک اے۔ شامیاں بنائیاں، اوہ وی بڑیاں مزیدار بنیاں، ماشاءاللہ، بہت مزہ آیا۔ باقی پروہنا آیا سی ساڈا، پروہنا ٹائمو ٹائم چلا گیا، افطاری کیتی۔ اوہنے جوس بنایا گاجراں دا، وی بہت مزیدار بنیا۔ اوہ تے روز ای بناؤنا نا۔ تے اج دا ولاگ چھوٹا جیہا ای ہونا، کیونکہ اج میں صرف افطاری دا ولاگ بنایا۔ سحری ٹائم جیہڑا نا میں آلسی تھوڑا جیہا ہو گیا سی، بسترے چ پے گیا سی۔ ہاں جی، امید کردے آں تہانوں منی ولاگ پسند آیا۔ اج دا ولاگ پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تے ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگ، پیاری پیاری ویڈیو دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔ اپنا تے اپنے وڈیاں دا بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔ ہاں جی۔